مولا علی فرماتے نے میدان احد اندر میں 17 زخم لگے. کتنے؟ 17 زخم آئے. فرماتے نے جدو 17واں زخم آیا نا تے میں زمین تے ڈگیا تے ایک سفید کپڑے والا، سفید امامہ شریف والا تے سونی جی داڑھی والا تے خوبصورت چہرے والا اچانک ایک نوجوان ظاہر ہویا تے میرے بازو تو پکڑ کے میں کھڑا کر کے کہندے اٹھ علی مار نبی دے دشمنانوں. مولا علی حضور دی بارگاہ چاہے تے آ کے عرض کی تھی یا رسول اللہ میں اٹھ کے ویکھیا تے میں نوجوان نظر ہی نہیں آیا. حضور نے فرمایا یا علی پتہ کون سی؟ عرض کی تھی جی سونا. فرمایا جبریل. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام علی قائد الغر المحجلین وآلہ الطیبین الطاہرین واصحابہ اجمعین. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. ومن الناس من يشري نفسه ابتغاء مرضات الله والله رؤوف بالعباد. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. بلند آواز نال پڑھیے صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاة والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک واصحابک یا سیدی یا رحمت للعالمین. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہی سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم. بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. سابقہ 3 جمعۃ المبارک تو آپ احباب حضرت جبریل امین علیہ السلام دی شان سماعت فرما رہے ہو. آج اس حوالے نال چوتھا جمعۃ المبارک اور آخری جمعۃ المبارک اس حوالے نال حضرت جبریل امین علیہ السلام دی تخلیق تو لے کے نبی کریم علیہ السلام انہاں دا غلامی والا رشتہ اور دیگر تمام روایات واقعات حکایات اور انہاں دی جزیات نو آپ احباب نے بڑا مفصل سماعت فرمایا. نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا فَأَمَّا وَزِيرَايَ مِنْ أَهْلِ السَّمَاءِ. فرمایا میرے 2 وزیر آسمان چنے فجبریل و میکائیل. فرمایا ایک جبریل میرا وزیر ہے اور ایک میکائیل آسمان تے میرا وزیر ہے.
وَأَمَّا وَزِيرَايَ مِنْ أَهْلِ الْأَرْضِ، اور فرمایا میرے زمین تے بھی دو وزیر نے، فَأَبُو بکر و عمر، فرمایا ابو بکر اور عمر میرے وزیر نے۔ گرامی قدر حضرات، اس حدیث پاک مختصر دے اندر نبی کریم علیہ السلام نے اپنے زمینی اور آسمانی دو وزراء دا ذکر فرمایا، ارشاد فرمایا جبریل تے میکائیل میرے آسمانی وزیر نے، تو ارشاد فرمایا کہ ابو بکر اور عمر میرے زمینی وزیر نے۔ وزیر اتھے بنائی دینے جتھے حکومت ہوئے، وزیر انسان اتھے بنانا جتھے ہو دی حکومت ہوئے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا کہ آسمان تے بھی میرے وزیر نے تے زمین تے میرے وزیر نے، یہ دا مطلب ہے کہ اتھے بھی حکومت مصطفیٰ دیئے اتھے بھی حکومت مصطفیٰ دیئے۔ جبریل اس حوالے نال میرے نبی دا وزیر بھی ہے۔ ہن وزیر دا کام ہوندا مشورہ دینا، مشیر دا کام ہوندا مشورہ دینا۔ حضرت جبریل امین علیہ السلام میرے نبی دے وزیر نے، اور تساں ویکھے آئے کہ سدرۃ المنتہا ہووے یا غار حرا ہووے، تو ہنو نبی پاک دی بارگاہ چ جبریل وزیر دے طور تے نظر آوے گا۔ میدان بدر ہووے یا میدان حنین ہووے، میدان خندق ہووے یا میدان احد ہووے، جبریل تو انو میرے نبی دا وزیر نظری آوے گا۔ کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جبریل تے میکائیل میرے آسمانی وزیر نے، ابو بکر تے عمر میرے زمینی وزیر نے۔ گرامی قدر حضرات، مکہ المکرمہ دیاں گھاٹیاں نے تے اللہ دے نبی آقا علیہ السلام رسول عربی غار حرا چ عبادت فرما رہے۔ جبریل میرے نبی دی بارگاہ چ وحی لے کے آیا تے آ کے عرض کی تھی اقرا، پڑھو۔ ہو سکتا کسی دے ذہن چ یہ سوال آ جاتا کہ جبریل نبی نو کہہ رہے ہیں میرے کو پڑھو، اور جبریل نبی دا استاد ہے، پر کونین دے والی نے بند کر کے دیتی کہ میرا استاد نہیں، یہ تا میرا وزیر ہے، یہ تو میرا وزیر ہے۔ کونین دے والی صلی اللہ علیہ وآلہ وسلم نے جبریل نو اپنی وزارت دے طور تے قبول فرمایا۔ تو سا پچھلے جمعے بڑا مفصل واقعہ جبریل علیہ السلام دا حضور دی غلامی دے سلسلے دے اندر سماعت فرمایا۔ گرامی قدر حضرات، ہن میرے نبی دی حکومت کتھے کتھے وے، وزیر دا کردار کی ہوندا ہے۔ حضرت جبریل امین علیہ السلام میرے نبی دے وزیر نے، میکائیل بھی وزیر نے، یہ تے میرے نبی دا مقام ہے۔ تو انہیں کہ میٹھی جی گلنا سناما، کون ہے دے والی صلی اللہ علیہ وسلم جدو ہجرت کر کے مدینہ طیبہ چلے نا، سید عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا علی اج رات تو میرے بستر تے لیٹ جا، تے ارشاد فرمایا علی جدو لیٹے نا تے ایک چادر تے کمبل اس طرح کر کے اوڑی، جدو رات کروٹ بدلے تے اس طرح کر کے بدلی، جدو اٹھے تے اس طرح اٹھی۔ شیر خدا نے عرض کی تھی یا رسول اللہ میں کوئی پہلی باری سون لگا، انہیاں تلقینہ پہ کر دیو۔ فرمایا کہ اپنے بستر تے سوندا سے اج محمد دے بستر تے سونا ہی، بار جڑے محاصرہ کر کے کافر کھڑے نے نا، انہوں نے انج لگے کہ ستا علی ہے تے دسدا نبی ہے، انہوں نے انجی لگے جو میں ہی ستا، تیری ہر ادا میری ادا ورگی ہو گئے۔ کون ہے اندے والی مولا علی نو بستر تے لٹایا تے فرمایا او کونے دے اندر کافران دیا امانتا نے، اے امانتا سویرے کافران نو دے کے نا تے مدینے آ جائی، مارن بھی اسے نبی نو آئے نے تے امانتا بھی اسے نبی کو لی رکھیا نے۔ آکھیا دشمنی اپنی جگہ ہے تے امانت دار ہے امانت دار ہے۔ کون ہے اندے والی دے کردار اتے کدے دشمن بھی شک نہیں ہویا، سارے ایمان دے سن صادق بھی ہے تے امین بھی ہے۔ اللہ نے قرآن جو فرمایا فَإِنَّهُمْ لَا يُكَذِّبُونَكَ،
اللہ فرماتا کملی والے تینوں جھوٹا نہیں کہندے ولیکن الظالمین بآیات اللہ یجحدون اللہ دی آیتاں نوں تے جھوٹا کہندے نے پر محبوبہ تینوں جھوٹا نہیں کہندے کڈے ظالم نے یعنی کہ کافر بھی میرے نبی نوں جھوٹا نہیں کہہ سکیا صادق تے امین تے امانت دار ایسا ہے کہ کافر مارن بھی اسے نبی نوں آئے نے امانت بھی اسے رسول دے بوئے تے رکھیاں نے ہن میرا یہ موضوع نہیں میں ورنہ تفصیل عرض کردہ مولا علی نو لٹا کہ میرے نبی جدو دروازے چاہے نا تے شیر خدا نے عرض کی تھی یا رسول اللہ منو بستر تے لٹا کے چلیو تساں کتے سونا ہے فرمایا میرے بستر تے تو سو جا میں آج صدیق دی گودی وچ سونا ہے میں ابو بکر صدیق دی گودی چ سونا ہے مولا علی لیٹ گئے فرماتے نے ایڈی مٹھی نیند کدے زندگی چ نہیں سوتا جڑی مٹھی نیند منو محمد دے بستر تے آئی ہے کیوں آکھیا کہ پہلے جدو میں لیٹ دا ساں تے ایک خوف ہوندا سی کہ در زندگی دی آخری رات ہی نہ ہوئے اٹھ کے عبادت کرنی شروع کر دینی پر آج میں نے پتا سے نہیں مرنا سونیا آج تے تلواراں لے کے نگیاں تلواراں لے کے کافر سر تے کھڑے نے اگے تے موت دا ایڈا یقین نہیں جتنا آج یقین ہے کہ آج تے تلواراں بھی سر تے نے فرمایا آج میں نہیں مرنا کیونکہ نبی فرمایا سویرے امانتہ دے کے مدینے آ جائیں ہن جب تک علی مدینے نہ ٹر جائے میں نے موت بھی نہیں مار سکتی کیونکہ میں نے سونے آکھیا کہ مدینے آ جائیں ہونا مولا علی بستر نبوت لیٹ گئے مٹھی جی نیند سو گئے حضرت علامہ ملا کاشفی رحمت اللہ علیہ نے اتھے ایک بڑی محبتی بات لکھی آپ ارشاد فرماندے ہیں جدو مولا علی لیٹ گئے نا اس ویلے اللہ کریم نے حضرت جبریل امین علیہ السلام تے میکائیل لو بلایا نبی دے دو وزیر تھوڑا جا حولا بولو تو انہوں کدھرے نظر نہ لگ جائے میں رات بھی تقریرہ دو کرنا توڑے کل بھی ہونا پھر اگے بھی سفر کرنا ہوتا ہے تے میں ہونا کہ تُسی بھی ہونا تے میں بھی جاؤں میرے سبحان اللہ نہ تھکاوٹ اتر جائے پورے ہفتے دی تھوڑی اور کوشش کرو بلا اسے آلکوٹ والے ہو توڑا حق بہتا بند ہے باقی تے پرونے آئے نے توڑے بھائی نال دے بیلی دا بھی ہاتھ چکو میں نو پتہ لگے جوندے جاگ دیا نبی پاک دے نوکرہ چ بیٹھنا یا اللہ جڑا یہ اس تو کچھا بولے اگلا حج اپنے ابو نال کر کے آوے ہون جڑا یہ اس تو کچھا بولے رمضان شریف اپنی امی نال مدینے گزارا ہوئے اللہ نے میکائیل تے جبریل امین بلایا جڑے میرے نبی تے دو آسمانی وزیر نے اللہ نے فرمایا میں تمہانو ازل دے دیاڑے تو ایک دوجہ لویر بنایا ہے اگر میں حکم دیوان تو ہادے جو ایک دی موت دا ویلا آ گیا ہے دسو کون اپنے ویر تو قربان ہوئے گا جبریل نے آکھا جی میں تے قربان نہیں ہونا میکائیل نے آکھا جی میں بھی قربان نہیں ہونا اللہ نے فرمایا زمین تے اتر جاؤ جی میں تمہیں ویر ہوں انج علی تے نبی بھی ویر نے تُسی تے کدوجہ تو جان قربان نہیں کر دے پر آؤ دیکھو علی محمد جان قربان کیتی بیٹھا دیکھو علی محمد جان قربان کر لیجے اللہ نے فرمایا ان زمین تے اتر جاؤ جا کے جلی دیا حفاظتہ کرو جبریل آکے مولا علی دے سرانے کھلو گئے میکائیل مولا علی دے پواندی کھلو گئے نالے ہوا دیں دینے نالے کہندنے علی سو جا تو زمین تے ستا ہے رب عرشاں تے تیرے تے ناز پیا کر دا رب خدا عرشاں تے تیرے تے ناؤد پیا کردائی اس مقام تے اللہ نے قرآن دی آیت نازل فرمائی فرمایا وَمِنَ النَّاسِ مَن يَشْرِي نَفْسَهُ ابْتِغَاءَ مَرْضَاتِ اللَّهِ وَاللَّهُ رَءُوفٌ بِالْعِبَادِ نے فرمایا او جیڑا نبی تو اپنی جان قربان کی تھی بیٹھا ہے یہ پنجابی چا ساؤن جا ترجمہ جا کرنا ہو کہ جنہ تیرے بوبے دیاں کیتیاں غلامیاں کہ جنہ تیرے بوبے دیاں کیتیاں غلامیاں جنہ تیرے بوبے
جہان سارا انہاں نو سلامیاں دیندا اے جہان سارا انہاں نو سلامیاں جنہ تیرے بوے جہان سارا انہاں نو سلامیاں دیندا اے جہان سارا هو الذی یصلی علیکم وملائکتہ لیخرجکم من الظلمات الی النور یہ دیندا اے جہان سارا انہاں نو سلامیاں کنہاں نو جنہ تیرے بوئے دیاں کیتیاں غلام پتہ چلے کہ جبریل وزیر تے میرے نبی دے پر جیڑا کملی والے دا وفادار ہوئے نا جبریل دا بھی غلام بن جاندے او دے نال بھی آ کے محبتاں دا اظہار کردا ہے کہ تو میرے نبی تو جان قربان کیتی ہے مولا علی فرماتے نے میدان احد دے اندر مینوں 17 زخم لگے کتنے 17 زخم آئے فرماتے نے جدوں 17واں زخم آیا نا تے میں زمین تے ڈگیا تے ایک سفید کپڑیاں والا سفید امامہ شریف والا تے سونی جی داڑھی والا تے خوبصورت چہرے والا اچانک ایک نوجوان ظاہر ہویا تے میرے بازو تو پکڑ کے مینوں کھڑا کر کے کہندا اٹھ علی مار نبی دے دشمناں نو مولا علی حضور دی بارگاہ چاہے تے آ کے عرض کی تھی یا رسول اللہ میں اٹھ کے ویکھیا تے مینوں نوجوان نظر ہی نہیں آیا حضور نے فرمایا یا علی پتہ کون سی عرض کی تھی جی سونا فرمایا جبریل پتہ لگیا کہ نبی دا تے وزیر ہے پر علی دا بھی محب ہے میرے نبی نے فرمایا جبریل تے میکائیل میرے آسمانی وزیر نے ابو بکر تے عمر میرے زمین دے وزیر نے تسی الیکشن ویکھ دیو کہ الیکشن دے دنہ دے اندر جیڑا بندہ الیکشن تے کھڑا ہوئے انہوں ٹکٹ ہولڈر ہوئے یا نہ ہوئے آزاد کسے بھی امیدوار ہوئے کسے پارٹی دا بھی ہوئے وہ وزیر بنن واسطے بڑی محنت کردا ہے لوگاں نوں کھانا بھی کھلاندے سارا سال لوگاں دی فاتحہ پڑھن بھی جاندا ہے بیماراں دا پتہ لین بھی جاندا ہے اپنا مال بھی لٹاندا ہے پنجابی وچ کہاں تے تیرے دے ترلے بھی کردا ہے کیوں کیا وہ وزیر بن کے بے اختیار ہونا چاہتا ہے یا اختیار لینا چاہتا ہے اختیار لینا چاہتا ہے یہ دا مطلب ہے کہ وزیر بنی دا اختیار واسطے میرے نبی نے فرمایا کہ جبریل میکائیل ابو بکر تے عمر میرے وزیر نے یہ دا مطلب ہے اختیار رکھ دینے وہ تسی بولے ہی نہیں سبحان اللہ یار میرے نبی نے وزیر بنا کے دسیا کہ یہ بھی اختیار رکھ دینے تے یہ وزیر با اختیار نے تے جڑا شہنشاہ ہے ان کوئی اختیار نہیں کون ہے دیوالی نے اپنا اختیار بھی دسیا تے اپنے غلامہ دا اختیار بھی دسیا میں اس رسول دے اختیار دے اگر چرچے کراں اور یار جڑا زمین تے بے کے اشارہ کرے تے چاند دے 2 ٹوٹے ہی کر دے وے جڑا دعا کرے تے ڈوبا سورج موڑا ہوئے جڑا درختانوں پیغام بھیجے تو درخت اپنے پاؤں تے چل کے مصطفیٰ دی بارگاہ چاہ جاون جڑا کینکریاں ہتھاں چلوے تے محمد دا کلمہ پڑھنا شروع ہو جاون او گونگیاں نو اشارے کرے تے او بول پون
او یارو جانوراں دی بارگاہ جانوروں دی بارگاہ وچ آ کے تے اپنے اپنے مقدمے پیش کرن پتھروں دی بارگاہ وچ آ کے تے غلامیاں دے اظہار کرن فرشتے آ کے جدے بوئے تے نوکریاں کرن اجے بھی پوچھنا اس نبی دا اختیار کیے تو اپنے پتر نو کراچی بھیجے نا تے کچھ نہ کچھ دے کے بھیجے گا کچھ نہ دے کرایا تے دے گا باپ پتر نو کراچی بھیجے کچھ نہ کچھ دے کے بھیج دے تے رب نے جڑے نبی بھیجے نے وہ بغیر دیتے ہیں بھیج دیتے ہیں اللہ نے جڑے نبی بھیجے وہ بے اختیار ہی بھیج دیتے قرآن ہی اللہ نے فرمایا فلا وربک لا یؤمنون حتی یحکموک فرمایا تیرے رب دی قسم ہے جڑا تینوں حاکم نہیں نہ ماندا اللہ فرماندا سونے میں انہوں مومن ہی نہیں ماندا سنی ماں دا بچہ بولے سبحان اللہ اوتھے بھی میرے نبی دے وزیر ایتھے بھی میرے نبی دے وزیر پتہ لگ گیا وزیر اوتھے ہوندے نے جتھے حکومت ہوندی ہے کیا پنجابی جدہ ترجمے دے کرنا وا تیرا فرمان تو عالم جاری یا رسول اللہ تیرا فرمان تو عالم جاری جنہوں لگتا ہے نا کہ میرے اتے میرے نبی دا فرمان جاری ہے جنہوں لگتا ہے دو عالم دا حاکم میرا نبی ہے رب دی ساری ملکیت دا مالک میرا نبی ہے وہ بندہ ہاتھ کھڑا کرے بھائی دوویں ہاتھ پاٹھا پاوے او سونا جڑا کنہ نو کھاوے پہ او زبان او جڑی قبلی والے دی نات ہی نہ پڑے جڑا نبی دا کھاندہ و نبی دا گائے تو مل کے میرے ناول پڑھئے تیرا فرمان تو عالم جاری یا رسول اللہ تیرا فرمان تو عالم جاری یا رسول اللہ تیرا فرمان تو عالم جاری یا رسول اللہ قضا تیری خدا دی خلق ساری یا رسول اللہ قضا تیری خدا دی خلق ساری یا رسول اللہ شجر ہووے حجر ہووے یا آسمانہ دجن ہووے تیرے نام تو سب نے باری یا رسول اللہ کہ تیرے نام تو سارے نے باری یا رسول اللہ انہوں میرا دل کرتا تسی پڑھو میں سنا مل کے سارے سنی پڑھے آج تیرا عالم جاری سارے نہ پڑھو جیدہ عقیدہ میرے عقیدے نہ رل دائے او مل کے پڑھے تیرا فرمان تو عالم جاری یا رسول اللہ تیرا فرمان تو عالم جاری یا رسول اللہ قضا تیری خدا
خلق ساری یا رسول اللہ شجر ہوے حجر ہوے یا آسمان دچن ہوے تیرے نام تو سارے باری یا رسول اللہ تیرے نام تو سارے نواری یا رسول اللہ بسم اللہ بیٹا اللہ تعالیٰ سلامت رکھے ایک مٹھی جی حدیث دا مفہوم سناواں اے بندے نہیں بولے نہیں تے سنا میں دینا سے اور اچھا بولو ثواب سمجھ کے بولو سبحان اللہ میں اکثر حدیث پاک سنانا میرے نبی نا ایک دن صحابہ نو نماز پڑھا رہے نماز پڑھ دیں اچانک نبی پاک نے اپنا دائیں قدم مبارک آگے کیتا اپنا ہاتھ مبارک اچھا کیتا اس طرح ویکھیا پھر ہاتھ پیچھے قدم مبارک پیچھے تے نماز جاری سمجھ آ رہی بات نماز مکمل ہوئی تے صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ ہن نماز انج بھی کرنا ہے سبحان اللہ کر جا کے بولو ہر چیز سکھ دے سن کملی والے کو ایک یہودی نے میں نہ ماریا حضور دے صحابی نو کہنے لگا تو آڈا نبی دے تو انہوں نکیاں چیزاں بھی سکھاندہ ہے انہیں کوشش کی تھی میں بے عزت کران صحابی دا کانفیڈنس محمد نے بدایا تھی اگو بول کے فرماند رہے چلیا تینوں کی پتا ہوئے میرا نبی سانو کی سکھاندہ ہے کہندہ کی سکھاندہ ہے فرمایا ساڑھا نبی تے سانو استنجا کرنا بھی سکھا دیندہ ہے ہر چیز میرے نبی سکھاندے نے ہر چیز چھوٹی تو چھوٹی صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ ہن نماز چے انج بھی کرنا ہے فرمایا نہیں آخر تساں کیوں کیتا ہے فرمایا نماز پڑھ دیاں اچانک میری نگاہ تے میرا تخیل تے میرا خیال جنت وال چلا گیا فرمایا میں نماز پڑھ دیاں انج جنت وال ویکھیا تے جنت دے انگوراں دا گچھا میں نو نظری آیا تے میرا دل کیتا میں تواڈے لئی جنت دے انگور ہی لے آؤں فرمایا جے میں لے آؤں دا تساں قیامت تک کھاندے رہندے تے مکنے نہیں سن ہن میرے نبی نے انج ہاتھ کیتا میں ہاتھ اچھا کیتا ہے تو میرے قد تو کوئی فٹ 2 فٹ 3 فٹ زیادہ ہے تھوڑا اور زور لگا لما تے کوئی ادھا فٹ اور اس تو اتے نہیں جا سکتا پر جے میں تے تسی آتے چھاتے نہ تے جے باہر بیٹھے ہوئیے تے نگاہ اٹھائیے تے کتھے تک جائے گی آواز نہیں آئی آسمان تک اے سارے ہاتھ چکو ہیں ایک باری بلا اے نہیں اچھا گیا بسم اللہ بس اے نہیں کہا پر جے نگاہ اٹھائیے تھے آسمان تک ہاتھ 2-4 فٹ نگاہ آسمان تک جملہ سمجھو ہاتھ 2-4 فٹ نگاہ آسمان تک میں تیسری باری جملہ بولنے لگا تاکہ توجہ رہے ہاتھ 2-4 فٹ تک نگاہ آسمان تک میں نے سچی دسی جدہ ہاتھ جنت تک جاندہ ہو دی نگاہ کتھے تک جاندی ہو وہ جدہ ہاتھ جنت تک جاندہ اس رسول دی نگاہ کتھے تک جاندی ہوئے کون اس رسول دی عریسہ کرے گرامی قدر حضرات اللہ نے اپنے محبوب نو سارے عالمین دا اختیار دے کے بھیجیا وما ارسلناک الا رحمت للعالمین عالمین اللہ تو علاوہ ہر چیز نو عالمین کیا جاندہ ہے تے جے میں اور رب نا میرا کملی والے جو عالمین واسطے رحمت مثال دے کے چھوٹی جی اگے گزر جاواں میں نو اس ویلے ممبر تے بیٹھے ہیں لوڑ پہ جے رحمت دی
تو ہانو ایتھے بیٹھے رحمت دی لوڑ پہ جاتے جنہیں رحمت دینی انہوں پتہ ہی نہ ہوئے بھائی اسی بھی تے عالمین چیئے نا قبر بھی ایک عالم ہے حشر ایک عالم ہے دنیا بھی ایک عالم ہے میدان حشر ایک عالم ہے تے حضور رحمت للعالمین ہے ایدہ مطلب ہے جس عالم ہے جنوں رحمت دی لوڑ ہوئے کملی والے نو خبر بھی ہوندی ہے تے کملی والا رحمت کر کے بھی ہوندہ ہے کیونکہ سارے عالمین دی رحمت ہے جب پتہ ہی نہ ہوئے تے رحمت کی میں کرنی ہے رحمت کی میں کرنی ہے تو ایدہ مطلب ہے کہ رحمت ہون واسطے تے دین واسطے با اختیار ہونا بھی ضروری ہے تے خبر ہونا بھی ضروری ہے ایدہ مطلب ہے آجڑا اسی بیٹھے ہیں نا اسی کسی اختیار والے نبی دے اختیار وچ بیٹھے ہوئے ہیں میری ملت نوجوانوں دے تے بحث کراں حضور وقت درکارے آؤ میں تو انہوں آج دے موضوع دے مطابق ایک آخری حدیث پاک اور ایدہ تھوڑا جا مفہوم عرض کرا یہ جڑی حدیث پاک میں تو انہوں سنامن لگا علم الحدیث دے اندر حدیث جبریل کیا جاندہ ہے کی کیا جاندہ ہے حدیث سارے بولو حدیث جبریل چونکہ جبریل منسلک ہے ساڑھی باری انہوں حدیث پاک دی کتاب حدیث جبریل دے طور تے پیش کیتا جاندہ ہے محدثین شارحین انہوں حدیث جبریل کہندے پہلے مفہوم سن لو پھر میں دی تشریح عرض کرنا حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ نے فرمانے کہ دن اسی حضور دی بارگاہ چ بیٹھے ایک دیہاتی آیا پنڈو آیا عربی آیا خیمہ نشین فرمانے کہ او دے بال کالے رنگ سفید لباس سفید لوگاں نو انج پھلانگ دا ہویا اگے آ گیا آکے نبی کریم علیہ السلام دے بالکل سامنے دو زانو ہو کے بے گیا اتحیات دی شکل تشہد دی شکل چ بیٹھ گیا انہیں اپنے گوڑے نبی پاک دے گوڑیاں نال جوڑ لے تے اپنے ہاتھ دیاں تلیاں نبی پاک دے گوڑیاں تے رکھ لئیاں صحابہ فرماندنے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ اور دیگر صحابہ فرماندنے کہ او دے جسم تے سفر دے کوئی اثار بھی نہیں لگدا بھی نہیں کہ کدھر دوروں آئے مگر ساڑھے چونوں جاندہ بھی کوئی نہیں اگر تے مدینے دائے تے سارے جان دینے پر جب دوروں آیا تے کوئی سفر دے اثار بھی ہون نہ او دے جسم تے کوئی سفر دے اثار نے تے نہ ساڑھے چونوں کوئی جان دے نبی کریم علیہ السلام دے ہون گوڑیاں نال گوڑے جوڑ لے پہلا سوال انہیں کیتا کہنے لگا محمد صلی اللہ علیہ وسلم اسلام کیے پہلا سوال اسلام کیے نبی کریم علیہ السلام نے فرمایا کہ اسلام ایوے کہ اس گل دی گواہی دینا کہ لا الہ الا اللہ محمد رسول اللہ اللہ دے علاوہ کوئی عبادت دے لائق نہیں اور محمد اللہ دے رسول نے اس بات دی گواہی دینا نماز قائم کرنا رمضان دے روزے رکھنا زکاة ادا کرنا تے اگر استطاعت طاقت ہوئے تے زندگی چھ ایک مرتبہ حج فرض ہے او حج کرنا اے اسلام ہے او اگو بول کے کہنے لگا جی تُساں بالکل ٹھیک آکھیا صحیح آکھیا حضرت عمر فاروق فرماتے نے منو خیال آیا سوال بھی آپ پہ کر دے تے آپ ہی کہندہ تُساں ٹھیک آکھیا تے جے تینوں پہلے پتہ ہے تو سوال کیوں کیتا آپ فرماتے نے پھر انہیں نبی پاک نو دوسرا سوال کیتا دوسرا سوال ہے بھی کہنے لگا ایمان کیے پہلے پوچھا اسلام کیے پھر پوچھا ایمان کیے سید عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ ایمان اس چیز دا نام ہے کہ اللہ تے ایمان لے ہونا او دے فرشتیاں تے او دیاں کتاباں تے او دے رسولاں تے قیامت دے دن ہوتے اچھی اور بری تقدیر ہوتے ایمان لے ہونا انہوں ایمان کہندے رہے
تسی بچپن ایمان دیاں صفتاں پڑھیاں اودے چ تساں پڑھیا سی نا آمنت باللہ و ملائکتہ و کتبہ و رسلہ والیوم الآخر والقدر خیرہ و شرہ من اللہ تعالی والبعث بعد الموت. یہ جتنیاں چیزاں نے نا یہ حدیث پاک چو لئیاں گئیاں نے. یہ ایمان ہے, انہوں ایمان کیا جاندے, انہوں ایمان دی صفت بھی اسے واسطے کیا جاندے. یہ دی تشریح نبی پاک نے یہ فرمائی کہ اللہ تے فرشتیاں تے کتاباں تے رسولاں تے قیامت دے دن ہوتے اور قیامت دے دن تو بعد اٹھن تے دوبارہ اور اچھی بری تقدیر تے ایمان لے آنا, انہوں ایمان کیا جاندے. انہیں پھر آکھیا جی تو ساں ٹھیک آکھیا. حضرت عمر فاروق فرماندے نے پھر میں نے خیال آیا نالے آپ پوچھ دے نالے آپ ہی کہندے ٹھیک آکھیا جی. آپ فرماندے نے انہیں نالی تیسرا سوال کیتا تے کہنے لگا احسان کیے. احسان. نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا احسان ایوے کہ ان تعبد اللہ کأنک تراہ فإن لم تکن تراہ فإنہو یراک. فرمایا احسان ایوے کہ ددو تو عبادت کریں تے تینوں اے محسوس ہوئے کہ میں جدی عبادت پیا کرنا او دی زیارت بھی پیا کرنا. تے جی اے تینوں محسوس نہ ہوئے کہ میں رب دی زیارت پیا کرنا پھر اے سمجھ لائے کہ میں رب نو نہیں پیا ویکھدا پر رب تے منو پیا ویکھدا ہے. اے احسان ہے. انہیں آکھا جی تساں بالکل ٹھیک فرمایا. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نے فرما دینے اتنا کیا کہ وہ چلا گیا. نبی کریم علیہ السلام نے فرمایا عمر تینوں پتہ ہے کون سی؟ عرض کیتی نہیں یا رسول اللہ. فرمایا جبریل سی. حضور کدھر آیا سی؟ فرمایا تو انہوں دین سکھانا آیا سی. تو ہنوں دین سکھاون آیا سی. اے میں خلاصہ حدیث پاک درج کیتے ہن تشریح بیان کر گیا. آن والا کون ہے؟ جبریل. کیفیت کس وچ آیا کہ بال کالے, رنگ گورا, لباس سفید. اے جویں سویرے بچے نہیں مدرسے جاندے او محمد دے مدرسے آئے. پتہ چلیا استاد نہیں نبی دا شاگرد ہے. اگے تے میں تانوں حدیث سنائی نا کہ وزیر ہے. اس حدیث سے جو طالب علم بن کے تے میرے نبی دی بارگاہ چ این جا رہے ہیں. اے سویرے مدرسے ویکھو نا بچے سفید امامہ شریف بند کے سفید کپڑے پا کے جوانی یعنی کالے وال علم سکھن دی اصل عمر کالے وال آیا میرے نبی دی بارگاہ تے آ کے تے او لوگاں دے کندھے پھلانگ دایا. حالانکہ ادب دے خلاف ہے کہ کسے دے کندھے پھلانگنا. نبی پاک نے منع فرمایا جمعے والے دن آؤ تے لوگاں دے کندھے پھلانگ تے نہ آیا کرو. فرمایا جتھے جگہ ملے اتھے بیٹھو. پر او کندھے پھلانگ دایا کیوں؟ شارحین فرماندے نے کہ انج لگے کہ جویں کو پینڈو آیا ہے, او سادہ جا بندہ آیا ہے جنہوں عذاب دا نہیں پتا, او آ گیا. اس حدیث پاک دے متعلق علماء شارحین فرماندے نے کہ انہوں ام سنہ کیا جاندے. ام سنہ سنت دی ماں, دین دا خلاصہ. جی میں سورۃ الفاتحہ نو ام القرآن کیا جاندے, ام الکتاب کیا جاندے, یعنی سارے قرآن دا خلاصہ سورہ فاتحہ چاہیے. اس حدیث کے اندر پورے دین دا خلاصہ ہے. ایک کے دین دا ظاہر, ایک کے دین دا باطن, ایک کے دین دی روح. او دا پہلا سوال دین دا ظاہر اسلام کیے, دوسرا سوال ایمان کیے دین دا باطن ہے, تیسرا سوال احسان کیے دین دی روح ہے. سبحان اللہ گر جا کے بولیو. ہن آیات آ کے بیٹھا کہ میں تحیات دی شکل نبی دے گوڑے نہ گوڑے جوڑ لے, اپنیاں تلیاں نبی دے گھٹنیاں تے رکھ لیاں. پتہ چلیا جبریل میرے نبی دی بارگاہ چایا پر انہوں محمد دے بوے دے ادب دا پتہ ہے. آ کے تے گوڑے موتے مار کے میرے نبی دے سامنے بہ گیا. شاگرد جدو استاد دے سامنے بہندہ انجی بہندہ. میں نے یاد ہے جدو میں پہلی بار اس مدرسے چو پہلے دن پڑھن آیا, بسم اللہ پڑھن اس مدرسے چو,
او تھے کلاس بیٹھی تھی میرے استاد محترم جدو میں نے پہلی مرتبہ بسم اللہ پڑھائی نا تے میں نے بیٹھن دے عذاب دا بھی نہیں سی پتا میں نے استادہ دسیا انہاں فرمایا کہ اتحیاتی شکل چ بیٹھ میں بیٹھا فرماتے نے ہن قرآن مجید کھول میں نے پانی پکڑانا میرے استادہ دسیا کہ پانی کسی نے پیش کرنا ہوئے تو کیویں کری دے اتھے بیٹھ کے میں سکھیا استاد تشبیہ بلا تشبیہ کہہ رہے ہیں استاد اپنے شاگرد نو انج سکھان دے بیٹھن دے آداب اٹھن دے آداب کھاون پیون دے آداب سون دے آداب اٹھن دے آداب کہ سارا کچھ استاد کو سکھے دے ہن جبریل محمد دے بوئے سوال لے کے آیا ہے تے جڑا سوال کرے اوہی سوالی ہوندا ہے جڑا سوال کرے ہوئی سوالی ہوندہ ہے اللہ نے قرآن اچھ فرمایا فَالَّذِينَ آمَنُوا بِهِ وَعَزَّرُوهُ وَنَصَرُوهُ وَاتَّبَعُوا النُّورَ الَّذِي أُنزِلَ مَعَهُ أُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ إِنَّا شاهدا ومبشرا ونذيرا لتؤمنوا بالله ورسوله وتعزروه وتبكروه وتسبحوه بكرة وأصيلا ہونے دا ترجمہ جب فرمایا نبی دے بوے دے ادب دی گلے آئی آپ فرما دے لے آئے علم پڑھے جوہر آئے بنے دے آئے جڑے ہوں بن ذات کبھی سونا نہیں بنے جاؤں ہمیں جڑیے لکھیں لگی میں شوم کھلوں کدے تاب نہیں ملے دی پامیں ہوں من لکھیں خزینے بنا ادب نجات نہیں میرا کامل باہو پاویں مریے بچ مدینے اللہ آمین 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 ادب نبی تھی مومن ہومیں بے ادب صداؤن کمینے باج ادب دے بخشش نہیں پمیں مریے وچ مدینے ادب دین ادب سارا ہی دین جبریل میرے نبی دی بارگاہ چاہے تھے گوڑے منہ دے مار کے ادب نہ ویرے جی او دے سوالہ دی بحث کرا میں تو انہوں انشاءاللہ کسے ویلے پورا جمعہ صرف حدیث جبریل دی تشریح انشاءاللہ عرض کرانگا تھوڑا کتا جائے اسلام کیے ایمان کیے احسان کیے اسلام نبی دے دین دا ظاہر ہے ایمان نبی دے دین دا باطن ہے احسان نبی دے دین دی روح ہے انہیں 3 سوال کر کے پورا دین سمجھا دیتا تائیوں میرے نبی نے فرمایا سی عمر جبریل تو انہوں دین سمجھان آیا سی پتہ چلیا کہ آئی دین ہے آئی سارا دین ہے اسلام دی پہچان ہو جائے ایمان دی پہچان ہو جائے تے احسان دی پہچان ہو جائے
اسلام کی یہ تو کلمہ پڑھ کے اللہ تے دے محبوب دی غلامی دا اقرار کر لویں، اللہ دی معبودیت تے حضور علیہ السلام دی ختم نبوت دا اقرار کر لویں، نماز روزہ حج زکات تے اعمال صالحات پابندی کرے، ایمان کیے اللہ تے رسولاں تے سارے تے ایمان لے آویں، جنہاں نو جاننا ہے جنہاں نو نہیں جاندا بس ایک وہ 1,24,000 کم و بیش جننے بھی نبی نے ساڈا سارے تے ایمان ہے۔ یہودی عیسائیاں دے نبی نو نہیں ماندے، عیسائی یہودیاں دے نبیاں نو نہیں ماندے، مسلمان اللہ دے ہر نبی دا اقرار کر دے، ہر نبی دا اقرار، اسی سارے نبیاں دا اقرار کرنے ساڑے ایمان دا حصہ ہے۔ آسمانی کتاباں تے ایمان رکھنے قیامت ویکھی نہیں، پر ایک یار دے پیچھے سارا کچھ منی بیٹھے ہیں۔ جڑا ایمان دی صفت تے چیزاں نے ساری غیب نے، اللہ بھی نظر بولو آسمانی کتاباں بھی اتر دیاں آساں ویکھیاں، رسولاں دی زیارت بھی کیتی نہیں، قیامت اساں ویکھی، تقدیر اساں ویکھی، قیامت دے بعد دے حالات اساں ویکھے نہیں، یہ سارا کچھ یار پیچھے ہی منیا نا۔ آئی ایمان بالغیب، بغیر ویکھیاں ایمان لے ہونا، الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ، آئی ایمان کے غیب تے ایمان لے ہونا۔ غیب تے لوگ کہندے نے نبی دا غیب منیے شرک ہو جاندہ ہے، او چلیا نبی دا غیب نہ منے تیرا ایمان ہی مکمل نہیں ہوندہ۔ ہر غیب دی خبر تے تینوں نبی دیتی ہے، ہر غیب دی خبر نبی دیتی ہے۔ نبی کریم علیہ السلام ایک دکان تے گئے تے سودا کیتا، سودا طے ہو گیا، اونٹ دا سودا سی یا کھجوراں دا سودا سی۔ نبی کریم نے اس بندے نو فرمایا سودا پکا ہو گیا، میں پیسے لے کے آنا، قیمت لے کے آنا، میرے آن تک چیز بیچی نہ۔ حضور آئے نا دوبارہ، ان پیسے دیتے تھے، انہیں آکھا جی میں تے سودا کسے ہور نو بیچ دیتا ہے۔ نبی کریم نے فرمایا تیری میری گل پکی ہوئی سی کہ میں خریدیا، میں پیسے لے کے آیا، یہ میرا سودا ہے۔ انہیں آکھا نہیں جی میرا توڑے نہ سودا نہیں ہویا، انہوں زیادہ ملے کسے ہور کو انہوں دے دیتا، کہندہ میں انہوں دینا ہے۔ نبی پاک نے فرمایا حق میرا ہے۔ انہیں آکھا میرا تے توڑا کوئی گواہ ہے، جدو میرا توڑا سودا ہویا کوئی گواہ؟ میرے نبی نے فرمایا جدو میں تیرنا گل کی تھی تو میرے نہ کی تھی ادو یا تو سا یا میں سا۔ لوگ کٹھے ہو گئے، اچانک مجمع جو آواز آئی میں گواہی دینا، میں گواہی دینا۔ میرے نبی نے انج ویکھیا تے حضور دے صحابی حضرت خزیمہ رضی اللہ تعالیٰ عنہ قریب آگے آکے کہنے لگے میں گواہی دینا۔ میرے نبی نے تینا سودا کیتا ہے، وہ بھی حیران تے حضور بھی فرمایا جدو سودا آیا تو تے ہے ہی نہیں سین۔ میرے نبی نے فرمایا گواہ تے او ہوندہ جڑا موقع تے موجود ہوئے تے اس ویلے تو تے موجود ہی نہیں سین، تو تے میں نے سودا کردہ ویکھیا ہی نہیں۔ نوجوانوں صحابی نے آنکھ جوڑ لے عرض کی تھی کملی والے آؤ، میں تے اللہ بھی نہیں ویکھیا، میں نبی بھی نہیں ویکھے، میں قیامت بھی نہیں ویکھی، قبر دے حالات بھی نہیں ویکھے، میں تے جنت بھی نہیں ویکھی، دوزخ بھی نہیں ویکھی، میں تے فرشتے بھی نہیں ویکھے، یہ سارا کچھ تیرے آنکھیں مننا، ایک کی میں نہ منا تو سودا کیتا ہے، اور نہ منا تو سودا کیتا ہے، سارا کچھ تے تیرے آنکھیں منی بیٹھا۔ میرے نبی نے دی گواہی اسلام ایسی رکھی، اسلام دا قانون ہے ہر معاملے چ دو مرداں دی گواہی ضروری ہے، جے دو مرد نہ ہون تے دو عورتاں تے ایک مرد ہوئے تے دو عورتاں ایک مرد دے برابر گنیاں جاندی ہے اسلام دے اندر۔ ہائے پر جدو آئی نا اے صحابی دی واری، میرے نبی نے فرمایا جیدہ گواہ اے ہوئے اے دو دی بجائے کلہ ہی بڑا ہے۔ آج تو بعد جدہ اے گواہ ہوئے کلہ ہی بڑا ہے، ایک کلہ ہی سارے اندر گواہ ہے۔ گرامی قدر حضرات تو کون اہندے والی صلی اللہ علیہ وسلم آدھے آنکھیں لکھے اسا اسلام بھی منیا، ایمان بھی منیا، احسان بھی منیا۔ آئی مکمل دین ہے، اس سارا یار دی زبان چو جبریل نے سانو سکھایا۔ اللہ تعالیٰ میری توڑی حاضری قبول فرمائے، آمین۔ وآخر دعوانا